کہ اک درویش دے کول کوئی جانے کہ بالکا چیلا تے اوہ اوہدے نال روز ای پنڈ جا کے دھواں پایا کرے لیا کے۔ ملی ملی گوہے گوہے لیا کے تے دھواں پایا کرے فقیر دا۔ تے اوہ جیہڑیاں مائیاں 2-3 سالاں چ واقف ہو گئیاں نا، اوہناں آکھیا وے پھجو۔ آکھیا بی بی؟ اوہنے آکھیا وے مر جائے، اپنے بابے کولوں کوئی اللہ توبہ واسطے کوئی شے لے لا، توں ای کسے نوں دم کریا کریں۔ تے اوہ ویکھے نا توں ہن جو بابے دے کول رہنا تے بابا تے مرن والا اے، تے توں وی کوئی اللہ توبہ واسطے کوئی لے لا اوہدے کولوں۔ اوہنے تے لویں اودوں جدوں کلا ہووے۔ اوہ ساریاں دے سامنے نہ پچھیں، جدوں کلا ہووے اودوں پچھیں۔ اوہ ہن وچارا آ گیا تے اوہ جسلے ایہہ گل اوہدے دل وچ، اوہنے دھواں دھاواں پا لیا، جسلے شام پئی تے ہن لوکی اوہ کولوں نہ اٹھن۔ اوہ کوئی اٹھن تے اوہ گل کر سکے۔ اوہ واہوا 8-9 ہو گئے نا جسلے رات دے، تے اوہنے آکھیا، پھجو۔ ہاں جی بابا جی۔ اوہنے آکھیا، پھجو پت، لوٹا بھر کے لیا، شکنجہ کرن جانا۔ پھجو نے لوٹا بھر لیاندا۔ جسلے پھجو نے لوٹا بھر لیاندا نا، تے اوہنے دل چ ٹریا جاندا مگر مگر، تے نالے سوچدا جاندا اے کہ آ جا، آ جا جوان توں وی۔ ہاں، اوہ سوچدا پیا اے کہ ہن میں بابا جی نوں کتھے پچھاں؟ اوہ جسلے اودھروں کوئی پیلیاں جیہیاں آ گئیاں تے بابے نال نا اوہ جگہ مل گئی اوہنوں شیشو کرن واسطے۔ تے اوہنے آکھیا، لیا پت پھجو، لوٹا لیا۔ تے اوہ آہندا، بابا جی، اک میری وی نکی جیہی آرزو آ۔ کی آہندا؟ بابا جی، اک میری وی نکی جیہی آرزو آ۔ تے اوہنے آکھیا، بچہ، تیری کی آرزو آ؟ پت، کی آرزو تیری؟ اوہنے کہیا، بابا جی، آرزو آ کہ مینوں وی کوئی سبق دے چھڈو، میں وی کوئی اللہ توبہ کرے کو تے پھوک پھاک مار چھڈیا کروں گا۔ اوہنے آکھیا، بے وقوف نہ ہوویں۔ او بے وقوفا، کوئی ویلا کویلا تے ویکھ۔ کی اوہنے آکھیا؟ او بے وقوفا، او کوئی ویلا کویلا تے ویکھ۔ اوہنے ہن وچارے نے ایہو ای پکا لیا۔ او بے وقوفا، کوئی ویلا کویلا تے ویکھ، او بے وقوفا، ویلا کویلا تے ویکھ۔ اوہدا ویلا کویلا 12 سال جیہڑا سی اوہ پکاوندا رہیا تے اوہ ویلا کویلا پک گیا۔ کیا بات۔ جسلے ویلا کویلا پک گیا نا، تے اوہ کسے دا بال بڑا ضد پیا، تے اوہنے آکھیا، وے پھجو، وے بابا پھجو، وے بابا جی، ایہنوں پھوک مار، بڑی ضد کرن ڈیا اے، روندا پیا اے، ایہنوں جیہڑی پھوک پھاک مارو۔ اوہنے آکھیا، ٹھیک وا۔ اوہ لاگے جا کے تے اوہنوں کہندا، او بے وقوفا، کوئی ویلا کویلا تے ویکھ، او بے وقوفا، کوئی ویلا کویلا تے ویکھ۔ چھو، چھو، اوہ ٹھیک ہو گیا، ہسن کھیڈن لگ پیا۔ اوہدی تے گل واہ واہ بندی جاوے۔ جیہڑا کم کرے اوہ بے وقوف، جیہنوں دم کرے، جیہنوں کوئی گل آکھے، اوہ کم واہ واہ چل گیا۔ جسلے واہ واہ چل گیا تے بادشاہ دا کلا ای کلا پتر۔ جسلے کلا ای کلا پتر تے اوہ پتھر ہو جاندا اے۔ اوہ ڈاکٹراں کول لے کے گئے بھج بھجا کے، تے اوہ ڈاکٹراں نے ویکھیا ووکھیا، اوہناں آکھیا، میاں، ایہدی بیماری دی کوئی سمجھ تے نہیں آندی، ایہنوں کوئی اللہ بھلا کراؤ۔ اوہ ہن میاں اللہ بھلا کراؤن والے جیہڑے سی، اوہ لگ پئے وچارے لیاؤن اللہ بھلا کراؤن واسطے۔ بادشاہ نے آکھیا، جیہڑا تہانوں دسدا نا پھوک پھاک ماردا، اوہنوں چک لیاؤ۔ کیا بات۔ اوہ جیہڑا لیاؤن، اوہنوں آکھے بادشاہ بئی ایہنوں اٹھا لویں گا تے گھر چلے جائیں، نہیں تے توں وی ایہدے لاگے، توں نہیں جانا۔ اوہ کردیاں کردیاں اوہناں کوئی 500-600 بابا جوڑ لیا تے اوہدے وچ اوہدے بابے نوں وی لے آئے، پھجو دے بابے نوں وی چک لیائے۔ اوہ پھجو اپنے بابے نوں لبھدا لبھدا پریشان ہو گیا کہ بابا کتے چلے گیا۔ ہور بادشاہ نے قید کیتا۔ اوہ کسے نے دسیا بئی اوہ اوتھے اک پھجو ہیگا باہر، اوہدی وی بڑی پھوک چلدی آ۔ اوہناں آکھیا، لیاؤ اوہنوں وی چک کے۔ ہن پھجو نوں میاں لے گئے چک کے، تے پھجو کملایا بئی مینوں ایہہ کدھر لے چلے نیں۔ جسلے پھجو آیا تے اوہناں آکھیا بادشاہ نے بئی اوہ ای میاں اوہ منڈا، ایہنوں دم کر کے ٹھا لویں تے ساریاں نوں لے جائیں، تے نہیں تے توں وی ایہناں دے وچ بہہ جائیں۔ ہن پھجو نے غور نال ویکھیا نا، تے اوہدے وچ اوہدا بابا مرشد دسے پیا، بابا رحمت شاہ بیٹھا۔ ہاں؟ اوہنوں مرشد دسے آپدا بئی میرا بابا رحمت شاہ بیٹھا بابا، ہیں؟ تے اوہنے سرکار میری کی کیتا، جا کے بہہ کے کرسی تے اوہدے کن دے کول آکھیا، تن وار آکھیا، "او بیوقوفا، او کوئی ویلا کویلا تے ویکھ، او بیوقوفا، او کوئی ویلا کویلا تے ویکھ۔" جیہلے تیسری واری کہہ کے اوہنے کیتا شو، تے اوہ اٹھ کے اکھاں گھڑ کے کہندا، "تے کی گل؟" اوہ اکھاں گھڑ کے کہندا بئی ایہہ کی گل بئی، ایتھے کیوں دنیا اکٹھی ہوئی آ؟ بادشاہ نے آکھیا بئی پت کوئی گل نہیں، ایہنوں آپاں اللہ واسطے دینا نا لنگر، تے ایہہ ایس واسطے آئے بیٹھے آ، لے توں اپنے ہتھ نال ونڈ۔ اوہنے اوہ سونے دیاں اشرفیاں دی بوری رکھ دتی، اک اک بک دتی جا تے دتی، اک اک جوڑا دتی جا کپڑیاں دے، ٹرے جا۔ ہن سارے ملنگاں نوں راضی کر دتا۔ تے انہاں آکھیا بئی آہ جیہڑا پھجو آ نا، ایہنوں نہیں جان دینا، ایہنوں اسیں اپنے ہتھاں نال ٹوراں گے۔ ہن پھجو نوں بھائی انہاں جیہلے رکھ لیا، باقی سارے ٹور دتے، تے پھجو تے ادھا غم نہ ہو گیا کہ ہن سارے چلے گئے، میرا بابا وی چلے گیا، مینوں ہن گھرے نا کی کرنا؟ انہاں آکھیا، میاں رات ساڈے کول رہ، توں ساڈا مہمان ایں یار، ایویں نہ کر۔ اوہ آکھے، نہیں جی، مینوں جان دیو۔ انہاں دوا دو درزی سدے، دو تن سدے، دو تن اوہدے کپڑے جوڑے بنوائے، سوائے، اوہنوں ایں کر کے تے اوہدی ماں دے وی دتے، اوہدے بابے دے وی دتے، تے سونے دی اشرفی بوری جیہڑی سی نا، انہاں بگھی دے وچ رکھ دتی۔ تے انہاں آکھیا، لے وی جتھے پھجو آکھے اوتھے لاہ کے آؤنی بگھی آلیا۔ انہاں آکھیا، جی ٹھیک ہے جی۔ اوہ جسلے جا کے تے اوہ سدھا اپنے بابے دے ڈیرے چ لے گیا۔ تے اوتھے لاہ کے تھلے تے بگھی والے نوں آکھیا، میاں توں جا۔ اوہ ہن چلے گیا تے ہن جیہڑا بابا ہے نا، بابا اوہدا، تے اوہ اوہنوں آہندا ہے، پت پھجو، ایہہ کی آ؟ آ بابا جی، آہ تہاڈے کپڑے، آہ بابا جی اماں دے کپڑے، آہ میرے کپڑے، تے آہ جیہڑا سارا کجھ تہاڈا ہی آ۔ تے اوہنے آکھیا، پت پھجو، ایہہ کیہدے کولوں سبق لیا سی جیہڑا اوتھے پڑھیا ای؟ تے اوہنے آکھیا، بابا جی، تہاڈے کولوں، کہ میں کیہدے کولوں لینا سی؟ اوہنے آکھیا، پت، میرے کولوں لیا سی؟ آکھے، آہو بابا جی، تہاڈے کولوں تے لیا سی۔ تے اوہنے آکھیا، پت، کیہڑا سبق دتا سی میں تینوں؟ مینوں تے بھل گیا۔ جیہڑا میں تینوں دتا سی، مینوں تے بھل گیا۔ آ بابا جی، اج توں 12-13 سال ہو گیا۔ تے اودوں میں اوہ لوٹا لئی جانا نا تہاڈے نال، تے اوہ فلانے پیلیاں دے کول جا کے تے تسیں مینوں آکھیا سی لوٹا پھڑا، تے میں تہانوں آکھیا سی بابا جی، اک میری وی آرزو آ۔ تے تسیں مینوں پچھیا، پت، تیری کی آرزو آ؟ تے میں تہانوں ایہہ گل آکھی، بابا جی، میں وی کوئی دم دھاگا کر لیا کروں، پھوک مار دیا کروں گا۔ تے توں آکھیا سی، بیوقوفا، کوئی ویلا کویلا تے ویکھ۔ دسیا ہی نہیں سی؟ اوہ آہندی، بسم اللہ اے۔ اوہنے آکھیا، بسم اللہ اے۔ جا، تینوں دنیا دی کوئی طاقت نہیں ہلا سکدی۔ ویلا کویلا وی جیہڑا ہے تے کملیا چل ہی جاندا۔ ہیں؟